بولی تے چھور تے جوڑی ڈیکھ بیٹھی، اج تے پائی وی ساوا سوٹ بیٹھی اے۔ اوئے ہاں نی اوئے نمبردار، میرا دل کریندے میں کراں۔ او کوئی گال نہیں، او لکھ لعنت ای، کوئی چھور تاں نہیں ڈیہدا ودا۔ شکر اے، شکر اے، لگا گئی اے۔ اچھا، توں شبو میرے تے نہ مردی، میری وفاواں ہی ڈیکھ۔ کوئی دور اے، اساں اشارے سمجھ ویندے ہاسے۔ اچھا، تیرا میں بندوبست کریناں۔ ویکھے نا، ساڈا زمانہ ہا، میں لسی نال نمدی آسوں۔ لسی نال؟ ایڈے لمے وال تے سوہنے وگڑے، تے توں تاں شیمپو لیندی ہو، اے والاں دے پلے کے رہ گیا؟ دادی، اک تاں توں نا بڑیاں لمبیاں لمبیاں چھڈدی ایں۔ لسی نال وی کوئی نہاندا اے؟ ہائے ہائے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او کیا حال اے وڈیری؟ او ٹھیک ٹھاک ایں؟ میں اج تیرے نال ضروری گال کرن آیا۔ کیہی گل اے میرا پتر؟ اتھے بہہ تے کر۔ ونج وے پتلو، جا کے توں ڈھوراں نوں پٹھے پا، اتھے بہہ میرے بچہ۔ ٹھیک ہے جی۔ بہہ۔ پٹڑی جیڈا تے توں آپ۔ بس کے کراں، بس۔ او دادی، توں وڈیری سوانی ایں، او تیرے سر چ پون والی اے سواہ۔ ہاں۔ جیا، اے دس، ہمسائے کیوں نے؟ اے اپنا وسیب، ہمسایہ تاں رشتہ دار ہوندے ہو۔ ہمسایہ تے پیو ماں جایا۔ ہاں۔ رشتہ دار بعد چ آنن، ہمسائے پہلے آنن۔ کیونکہ رشتہ داراں دا تاں حق بعد وچ، پہلے ہمسایاں دا ہے۔ اے میکوں دس، ہاں۔ اے جیہڑی بیٹھی ہے تھائی، اے۔ ہاں، کائنی پرنائی، ہن پرناونی ہے۔ اوئے ہوئے، او میری گال تاں سن، او کپاہ۔ منگنی کائنی کیتی۔ او کپاہ دے سر والی، میری گال سن۔ ہاں۔ اے جیہڑی تیری سہیلی بیٹھی اے۔ اوئے، تینوں میں کنی دفعہ کہیا کہ میرے ناں دی گل نہ کیتی کر، اپنے کم نال کم رکھیا کر۔ او جیہڑی حق دی گل ہووے، او میں کریساں، ایکوں چپ کرے۔ تیرا؟ ویکھے نا۔ میں تہاڈے ہمسایہ۔ لبر لبر نہ کر۔ ایڈا چنگا چھوہر۔ او دادی، جھوٹ بولدا ہے۔ جھوٹ کے، کوئی گل ہے جیہڑی توں اگوں بکواس بکن لگے؟ میرا چنگا نہیں لگدا۔ ویکھے نا، ایہدی منگنی کائنی کیتی۔ اینوں حالا کدائیں منگایا نہیں، کدائیں پرنایا نہیں۔ ایہدا داج دہیج بنیندی آئی۔ او توں اینوں پرنا نہ پرنا، اے اپنے سر تے پرنی چڑھا لئی۔ ہاں؟ اوئے توں جی ہاں۔ دادی، ایہنے میرے کول مار کھانی ہے ہن۔ کیہڑی گل دی؟ اک وار چپ کر، میرے کوں پوری گل تاں کرن دے۔ میں کھبے ہتھ دی چماڑ مریساں تے پرے جا پمسیں، اونوں گل کرن دے، توں ہے وچ کیوں بولیندی؟ اچھا بھونک۔ دادی، ایہنے میرے کول مار کھانی ہے۔ او دادی، ایکوں سمجھا، میرے کوں اکھیں مریندی بیٹھی ہے۔ اوئے توں میرے کول سچی مار کھانی ہے ہن۔ توں کیوں اونوں اکھ ماری گئی؟ او دادی، اوہنے اکھ ماری ہے مینوں۔ اوئے، او تاں ایہو جیہا ہے ہی نہیں، او تاں معصوم شیر دا بال۔ تے توں اونوں اکھیں مریں، بڑ بدعادتیا، بندہ بن کے رہو۔ او تاں میری گل سن۔ ہاں۔ اے جیہڑے چراغ بالی کھڑی ہے نا، ہاں۔ اے جیہڑے ایہدے سوچ ہے یا ایہدا گھمنڈ ہے، ہاں۔ اے دیوے بالی کھڑی ہے۔ کیا ہے؟ او مچھلا نہیں مچھلا؟ اچھا، آؤ یارو ڈوڈر، آ جیہڑا تھل والا کاں ہے۔ اوہدی گل دس، کیہی گل ہے او ڈوڈر کاں دی؟ اوہو، او پتل وستی والا۔ ہاں، ہاں۔ جیہڑا اوندا پت نہیں ودا جیہڑا کدے او اروڑیاں والے کتے طرح ویں۔ ہاں، ہاں، ہاں۔ اے سہیلی اوندے نال اٹھ مٹکا کیتی کھڑی ائی تے اوندے نال سنگت بنائی کھڑی ائی۔ اے میکوں دس، اے ایندا حیا اے؟ جے چنگے ماں پیو دی دھی دا اے کم اے؟ ہیں؟ او دادی، جھوٹ بول رہیا قسم نال۔ بڈھی نی عمر دی، تینوں بڑے چا چڑھے کھلن، کتے نے شہید اوندا پیو یارو ڈھور ڈھور پتہ لا لا۔ تے توں اوہدے مگر پے گئی ایں۔ نہ میرا پت، لگ تاں نہیں گئی؟ نہ میرا بچہ۔ پت، تیرے کول میں پچھنی آں۔ دادی، جھوٹ۔ اج رولا پا گیا، اے چھوہر دا قصور ہے۔ او کتا نشئی یارو ڈوڈر دا پوتر پتہ لا، میں مار گتھاں۔ اے میڈے دھوں تنے دے نشئیا، میڈے دھوں ڈتی پئے۔ تیکوں ایہو کم ہے، ساری دیہاڑ توں سگریٹ پیندا رہ ویندے، نشے کریندا رہ ویندے۔ اوئے ابا، چبلاں جو ماری جانا ہے۔ اے کوئی نشہ ہے بھئی ہک ادھی سگریٹ پی لینا؟ ہک صبح پینا سگریٹ، ہک شامی پینا، ہک دوپہر پینا، اے کوئی نشہ ہے؟ سبحان اللہ، اے نشہ ہی کوئی نہیں۔ ایہا میری بھین بیٹھی ہے جیہڑی سارا دینہہ ویہلی رہندی ہے۔ مینوں آکھی رکھنا ہے نشہ کرنا ہے، نشہ۔ اے کوئی نشہ ہے پیا؟ اوئے لعنتیا، اوئے لعنتیا، لکھ دی لعنت ہے۔ اوں بھین کوں آکھیں، بھین کوں، جیہڑی ساری وار گھر کم کریندی ہے، روٹیاں پکیندی ہے، سارا گھر دا کم کریندی ہے، او ویہلی ہوندی ہے؟ وے ویہلی ہے میرے واسطے، جیہڑے مفت دے ٹکر بھیڑی رکھدی ہے۔ اچھا، میری دھی کوں کی گال نہ کریں۔ ابا، اے تے نشئی آ، ہر ٹائم میرے پچھے لگا رہندا۔ ہر کم میں سارا کردی آں، کدی روٹی بنا دے، کدی چاہ بنا دے۔ آپ نشہ یاراں بیلیاں چ کر کے تے ادھی راتاں نوں گھر وڑدا ہیگا اے۔ تیرے بڑے ہتھاں تے چھالے ہوئے کھڑن کم کار کر تے۔ آ پیو ساڈا بڈھڑ تے ٹرک بھردا ہے، تے توں سہیلیاں کول بہہ تے گپ شپ لا لے۔ اوئے نشئی کتا، میری دھی نیانی کوئی گل نہ کریں، نہیں تے گھروں کڈھ چھڑیساں۔ بڈھی کوں، بڈھی کوں، بڈھی کوں۔ توں دیکھیا بڈھی ول؟ تے ہور میں کی ویکھیا؟ میں ایندے ساریاں عادتاں جاننا۔ پیو خبردار میرے پیو دے بارے چ گل کیتی تے۔ ہاں، چادراں چڑھدیاں تیرے پیو تے۔ ابا، اینوں گھروں ہی کڈھ دے نشئی نوں۔ ساری دیہاڑ میں مسیت وچ نماز پڑھ کے ولا میں گھر آن بہنا۔ کیہڑی میں بڈھڑی نال اتھے بیٹھا رہنا؟ اوئے ابا، گل سن میری، ایندی شادی کر تے اینوں مگروں لاہ پراں۔ خبردار میری دھی دے بارے کوئی گال کیتی ہوئی۔ میری دھی اج بچی ہے، ٹھیک ہے نا؟ او جیہڑے جوان تھیسی، میں اوندی شادی کریساں۔ او ہالے اس توں اتے کی جوان ہونا سو، بڈھیا ہوسی تاں مڑ شادی کریسی، پر اینوں مگروں لاہون والی کر۔ نکی بال ہے، میں اوندی شادی کر دیواں ہنے نال اجاں؟ او ہیلو، او اوندی ہنے نال شادی نہ کر، او شادی کریندی وے۔ آ یار، پتہ نہیں ساڈے وڈیریاں کوں کیا تھی گئے۔ او بڈھا طوطا، تیکوں کہیں گال دا کائے نہیں پتہ۔ اے میکوں ڈس، او پتلو نہیں؟ کیہڑا، او پتلو کریم والا پتر؟ ہاں، ہاں، ہاں۔ او کے پی دا پتریر۔ ہاں، کے پی دا پتریر۔ جی ہاں، اے پچھاں، تیری دھی کوں پسند نہیں کریندی، یا اوکوں کائے نہیں ملی؟ اے میکوں ڈس، او انہاں دا ایویں ای آ۔ اگر توں آپ سمجھدار ہے۔ نمبردار، میرے پچھوں بدنامی نہ لا۔ میرے چھی چار جا مچھاں ہن، میں ہک عزت دار بندہ، میری دھی اینجھی کائے نہیں۔ او یار، جیلے تہاڈی دھی کہیں نال لگی گئی، او ول تہاکوں پتہ لگسی کہ نمبردار ٹھیک آہدا ہئی۔ او سیانے دا اکھان ہے کہ جیویں بالڑی جوان تھیندی پئی ہووے، او سر کپڑا دھو ڈیو، اوکوں پرنا ڈیو۔ او ماں پیو چنگا ہوندے، اے نہ ہووے تے دھی کوئی بیا، تیری دھی چندر تے چاڑھے۔ بس، تینوں میرے تے کوئی نہیں یقین ہے۔ ہاں، میں تاں تینوں اگے آہدا سو، اے چکر چلائی ودی ہے، کدائیں نہ کدائیں۔ یار، میری گال سن نمبردار، توں ونج، میں آپ انہاں نال نبڑ گھنساں، توں ونج۔ اے سر تے ہتھ رکھوا۔ اوئے، توں ونج یار، سر تے ہتھ رکھوا۔ توں ساڈے گھر شیطانی سچے دا زمانہ ہی کائے نہیں۔ ساڈے گھر توں جھیڑا پویندا پئے۔ جھیڑا پویندا پیا۔ ہک سدھی گال دسیندا پیا، توں بدمعاشی نال کرنے۔ پھل معصوم دھی ہے۔ آ جا پراں۔ شیطانی کروا رہے ساڈے گھر، ابا۔ آ میری بنیان دی جھولی آئی۔ او توں ونج، ونج۔ چل، چل۔ اوئے آگا جا، جھولی جیڈا تاں سارا ہے۔ شیطان آ۔ پھل معصوم میری بچی ہے۔ یکے دے پچھوں لگ گئے۔ ہک نشئی کتا ہے، پچھوں لگ گئے۔ سارا قصور نشئیا تیڈا ہے۔ ہاں دادی، ہن پچھ ایندے کولوں۔ اوئے، اے مچھاں آلا، اوئے یارو ڈوڈارا، اے میری دھی دے اُتے کیہڑی گل دی بدنامی لائی اے؟ میں پوتری نوں نال لے کے آئی آں۔ گل سدھی سدھی دس۔ اے کائے لئی اے بدنامی؟ کی گل کریندی پئی اے دادی؟ چاچا، میری گل سنو، نمبردار نے جا کے کہیا میری دادی نوں، تہاڈے بیٹے نال میری سیٹنگ ہے۔ تسی دسو، میری سیٹنگ ہے؟ نہیں، نہیں، تیکوں نمبردار آکھیے؟ نہیں، مینوں نہیں کہیا، میری دادی نوں جا کے کہیا ہے۔ جیندا 36 ضلعے چ پیو کائے نہیں، او شیطان ہے، شیطان۔ پورے پنجاب دا نمبردار شیطان ہے۔ تساں اوندی گل لگ کے تے میری گچی تے پھندا پا لیا۔ تیرا پیو ہے، وکھا سکدا ہے؟ دادی، گل سن، او صحیح کہہ رہے نیں، او جھوٹ بول رہے ہیں۔ او ڈرامہ کی، میرے پچھوں بدنامی لئی کھڑے، میری دھی دے پچھوں بدنامی لئی کھڑے۔ بھئی تیری جیہڑی دھی ہے نا، او پتلو نال رہندی ہے۔ تے میرے پچھے کیہڑی بدنامی ہے، او وی فرما۔ میرے تاں کوئی گل نہیں تھئی۔ میں تاں ایہو آن کے آکھیا سی، بھئی جیہڑا نا تیری دھی پتلو نال رہندی ہے تے تیرا پتر نشئی ہے، سارے جو نشائیں دے کٹھے بیٹھا رہندے۔ میں تاں توں شیطان کی لا گئے ہو۔ اچھا، یعنی کہ چنانچہ گویا او جیہڑا پڈو ودا ہے۔ ہاں، نکڑا۔ ہے۔ ہاں۔ اس آ کے ادھے ہور کیتی تے ادھے ہور کیتی۔ ہاں، او پشتی جیہڑی کتی نکڑی ودی ہے۔ مار کوں، مار مچھل کوں۔ دادی، توں ایڈو ول آ نا، ایڈو ول آ بہہ۔ مینوں دادی نہ سد۔ ہاں۔ میری عمر ہی کائی نہیں۔ اچھا، توں ایڈو ول آ، ایڈو ول آ بہہ۔ اساں ہک بئے نال گال کرے نا رشتے دی۔ ٹھیک ہے نا؟ اگے تیرے ساڈے کوئی رشتے طے تھئے ہوئے ہن۔ انہاں گالھیں تے کھڑدے ہیں۔ جیہڑے طے ہوئے ہوئے ہن، طے کرن والے گئے اگاں۔ ہاں۔ میں بچی ودی آں۔ ایڈوں توں بچ گیا۔ نہیں، توں ایویں کریندے پئے، جیہڑے چھوٹے لا رشتے انہاں دے طے تھئے ہوئے نا، توں اپنی دھی میرے ملنگی کوں ڈے، میں اپنی دھی تیرے پتلو کوں ڈینا، تے توں میں کوئی اپنے بارے بعد ولا سوچیسوں۔ واہ ابا واہ، اونج توں کم دا کوئی نہیں، پر گل بڑی کم دی کیتی، ہک چمی۔ اوئے، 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 اوئے۔ اے لعنتیا۔ ابا کی منہ تے مرچاں لائیاں ہوئیاں؟ نہیں، تیرا پیو تاں میکوں کھاندا کچا۔ نہیں، ہن اے جیہڑی گال میں کیتی بیٹھا، تیکوں قبول ہے ہن؟ وے کرماں والیا، دھی نال دھی وٹاونی۔ ہاں۔ ایہدے وچ میں کے، ہر بندہ آکھسی بھئی قبول ہے۔ کیونکہ میری ویکھ لا چندا، چاند دا ٹوٹا۔ بھاویں تیری کوڑتڑی وی ہے، ایدوں میرا پتر ویکھ کیڈا سوہنا چن ہے۔ ڈاڈی، توں میری دھی کوں تاں ڈیکھ، نگینہ ہے، نگینہ۔ روڈ تے چڑھے، بساں کھڑ ویندن، موٹر وے تے چڑھے، موٹر وے بند تھی ویندے۔ ہاں، آہدے او سین کوٹ ادو دی دھی نکلی ویندی ہے، کیونکہ ایہو جے موقع تے ہمیشہ رش ہوندا ہے، بندے کھلو کے ویندن، تماشا ہی ہوندے ہوئے تے گال نوں مڑ ہور دے لے جاندے۔ سمجھ تے گیو سے نا؟ اے ڈاڈی، خوبصورتی کوں ڈیہدن، خوبصورتی کوں۔ ہاں، خوبصورتی کوں ڈیہدن، ایویں تیکوں نہیں ڈیہدے۔ اچھا میرے پتر، تساں گھر ونجو تے تساں میرا دھیریں گھر ونجو۔ تے اساں کوئی آپت وچ گلاں کوئی طے کر گھنوں اساں۔ ہاں، کوئی ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ونجو۔ جا میری دھی۔ تے تہاڈے شادی دے بارے سوچے۔ ہاں، جا۔ اے تاں کائی نہ شاہ شودی تیری دھی دی جیہڑا نا، مینوں گال تاں نہیں چنگی لگی۔ چنی تاں نہیں۔ اے، اے پھدیندا پیا۔ نہیں، میں تیرا بھنویا، تیری بھین نوں پھدیندا یار۔ ہائے، ہائے۔ اے تاں آہدا میں یکے بال اڈے ونجن۔ ہاں۔ اچھا، انہاں دے رشتے تے ٹھیک ہے۔ ہاں۔ تے ول تیرا میرا کیا بنسی؟ ہتھ ملا دلدارا، گل پکی ہو گئی۔ آپے سمجھیں اشارہ، گل پکی ہو گئی۔ پیر نوں نہیں، منگل نوں نہیں، بدھ نوں وی نہیں، جمعرات جمعے نوں نہیں، ہفتہ وی نہیں، اسی ملدے رہواں گے اتوار نوں۔ پکی کر لے توں میرے نال یاری، جا سجنا وے ساڈے پٹواری، میں جند تیرے نال لاواں۔ او تہانوں ڈوہاں نوں پووے کتے آلی بیماری۔ ہاں۔ ہاں۔